تے جناب ایتھے سرکار آئے ہن اچ شریف توں۔ جی۔ ایتھے سرکار دے دھواں لگ ہویا ہا۔ اکبر بادشاہ دا زمانہ ہا۔ اوہ سرکار ایتھے، اکبر بادشاہ نوں پتہ لگا بھئی ایتھے کوئی سید ولی ہے پیا۔ سرکار ایتھے خود آئے۔ آ کے پچھیا، ہاں بھئی۔ اوہ سرکار فرمایا، میں سید ہاں۔ انہاں آکھیا، کوئی سانوں معجزہ وکھا، نہیں تاں وت اساں نہیں منیندے توں سید ایں۔ سرکار فرمایا، حکم کرو۔ اکبر بادشاہ دا دور۔ اکبر بادشاہ۔ سرکار فرمایا، حکم کرو۔ ایہہ جال ویکھی نے؟ جی۔ اس ٹائم ایہہ موسم کوئی نہ انہاں دے پھل دی۔ اچھا۔ اکبر بادشاہ نے آکھیا، سانوں انہاں دیاں اوہ پیلکاں جیہڑیاں ہوندیاں نیں، اوہ کھواؤ۔ سرکار فرمایا، کتنے رنگاں چ ہون؟ اکبر بادشاہ نے آکھیا، ست رنگ چ ہون۔ سرکار فرمایا، ونج جال تے پتہ کر۔ اکبر بادشاہ دا اس علاقے دے نال کیا واسطہ؟ اتھاں کوئی محل آہی، اتھاں کیا آہی؟ محل نہیں، سرکار دی صرف ایتھے آ کے معجزے انہاں سنے تے اوہ ایتھے آئے معجزے سن کے۔ جی ناظرین، انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ اکبر رحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں چک نورنگ شاہ دے اندر موجود ہاں۔ میری بیک سائیڈ تے تساں دیکھ سکدے وے کہ نورنگ شاہ سرکار دا روضہ مبارک ہے۔ ناظرین، ایہہ احمد پور سیال توں تقریباً کوئی 7-8 کلومیٹر پہلے آندا ہے ملتان روڈ دے اُتے۔ اور آپ دا جیہڑا ہے شجرہ نسب ہے، آپ دے اگر گل کیتی ونجے تاں آپ جلال الدین قطب اچ شریف سرکار دے نال آپ دا شجرہ نسب ونج کے ملدا ہے۔ تاں ناظرین، ایں ٹائم اساں دربار عالیہ دے روضے تے موجود ہیں۔ میرا کیمرہ مین دکھا سکے تاں میری بیک سائیڈ توں تہاکوں مزار عالیہ نظر آندی پئی ہوسی، اور اساں کوشش کریسوں کہ مزار دے اندر دا وی تہاکوں زیارت کرواؤں اور اندر وی تہاکوں گھن کے ونجوں۔ تاں ناظرین، ساڈی ہمیشہ توں کوشش رہی ہے کہ جھوک ٹی وی نے کلچر، ثقافت اور صوفیاء کرام کوں پروموٹ کیتا ہے۔ علاقے دے جتنے اولیاء کرام ہن، صوفیاء کرام ہن، جھوک ٹی وی، کیونکہ اساں جیہڑی سرزمین دے واسی ہیں، ایہہ سرزمین اوصیاء کرام دی سرزمین ہے، ایہہ سرزمین اولیاء کرام دی سرزمین ہے۔ ایں سرزمین نے ہمیشہ محبت اور بھائی چارے دا پیغام دتا ہے۔ ایں زمین دے نال جڑے تمام اولیاء کرام، اور اگر اساں برصغیر دی گل کروں تاں برصغیر دے وچ، پاکستان دے وچ ڈو او شہر ہن جتھاں اولیاء کرام بہوں زیادہ ہن، ملتان شریف اور اچ شریف۔ اور جلال الدین دے حوالے دے نال اگر گل کیتی ونجے، سید جلال الدین قطب جیہڑے ہن، آپ جیہڑے ہن، نورنگ شاہ جہانیاں سرکار، آپ دا شجرہ نسب انہاں دے نال ونج ملدا ہے۔ اساں کوشش کریسوں کہ اساں کہیں دے نال گل وی کروں، اوندے کولوں ہسٹری we جانن دی کوشش کروں، لیکن اساں مزارات دی جی ناظرین، جیویں کہ میں تہاکوں دسیا کہ ایں ٹائم اساں دربار عالیہ دے اندر موجود ہیں۔ ساڈے نال جیہڑے اتھوں دے جھاڑو بردار ہن، جیہڑے کہ اتھوں دی ڈیوٹی دیون والے ہن، بابا جی اک ساڈے نال موجود ہن، انہاں دے نال گفتگو کرنی ہے، انہاں کول جاندے ہیں کہ کتنے عرصے توں ایہہ مزار عالیہ دے اُتے ڈیوٹی دیندے پئے ہن اور سرکار دے بارے چ آپ کیا جاندے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے سائیں؟ خیر ہے بابا، خیر ہے۔ اپنا ناں کیا ہے سائیں؟ میں زوار ملازم حسین۔ زوار ملازم حسین، ماشاءاللہ، زوار اور ملازم حسین۔ زوار ملازم حسین صاحب، ایہہ دسیسو کہ اتھاں تساں کتنے عرصے توں رہندے پئے وے؟ ساڈی ست اٹھ نسلاں گزر گئیاں۔ تہاڈیاں ست اٹھ نسلاں گزر گئیاں؟ جی ہاں، سارے نسلیں۔ اچھا۔ ہاں۔ سرکار دے بارے چ تساں کیا جاندے وے؟ سرکار دے شجرہ نسب دی اگر گل کیتی ونجے، سرکار the history they بارے چ کچھ جاندے وے؟ نہیں، میں کوئی نہیں جاندا، کیونکہ لکھے پڑھے کوئی نہیں نا بابا۔ اچھا۔ اسی لکھیا ہو تاں پڑھ لو تے پا لو۔ کوئی سنا سنایا؟ اک خصوصیت۔ اچھا۔ ایہہ اک منٹ بابا جی، اک منٹ۔ کوئی جیہڑا کہ مطلب سنا سنایا کوئی جاندے وے؟ سنے سنایا تے ایہہ حلقے، جیہڑا حلقہ ہووے بندہ، بچہ سید دا، ایڈا طویل چ پیا، ٹھیک ٹھاک، شریر بندہ ہی ٹھیک ہو جاندا۔ ہاں، ایہدے تے روز دے معجزے، ہک کیہڑا سنائیے، ایہدے روز دے معجزے آ۔ بابا جی اتھاں آسو۔ ساڈے نال ہک بئے بابا جی موجود ہن، انہاں نال گل کرینے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ ایہہ اتھوں دی انہاں دی اک ایسی ایہہ خصوصیت ہے کہ کتھائیں کسے نوں حلقہ کتا کٹ لیندا ہے، کوئی ہلکا جانور ہو ویندا ہے، اوہ کٹ لیندا ہے۔ جو اتھے دربار تے آسی تے اوہ سب ٹھیک۔ جانور ٹھیک۔ تساں اسے علاقے دے رہن والے ہو یا باہروں؟ میں سائیں دا نوکر ہاں۔ اچھا، آپ دا نام کیا ہے؟ میرا نام مختیار حسین۔ مختیار حسین صاحب، کتنے عرصے توں اتھاں ڈیوٹی دیندے پئے ہو؟ اساں اتھے جمے اتھاں ہی، پلے اتھاں ہی، سب کچھ اتھے۔ سرکار the history دی اگر گل کیتی ونجے۔ ہسٹری انہاں دی ایہہ ہے کہ ایہہ جناب اتھے سرکار آئے ہن اچ شریف توں۔ جی۔ اتھے سرکار دے دھواں لگ ہویا ہا۔ اکبر بادشاہ دا زمانہ ہا۔ اوہ سرکار ایتھے، اکبر بادشاہ نوں پتہ لگا بھئی ایتھے کوئی سید ولی ہے پیا۔ سرکار ایتھے خود آئے، آ کے پچھیا، ہاں بھئی۔ اوہ سرکار فرمایا، میں سید ہاں۔ انہاں آکھیا، کوئی سانوں معجزہ وکھا، نہیں تاں وت اساں نہیں منیندے توں سید ایں۔ سرکار فرمایا، حکم کرو۔ اکبر بادشاہ دا دور۔ اکبر بادشاہ۔ سرکار فرمایا، حکم کرو۔ ایہہ جال ویکھی نہیں؟ جی ہاں۔ اس ٹائم ایہہ موسم کوئی نہ انہاں دے پھل دی۔ اچھا۔ اکبر بادشاہ نے آکھیا، سانوں انہاں دیاں اوہ پیلکاں جیہڑیاں ہوندیاں نیں، اوہ کھواؤ۔ سرکار فرمایا، کتنے رنگاں چ ہون؟ اکبر بادشاہ نے آکھیا، ست رنگ چ ہون۔ سرکار فرمایا، ونج جال تے پتہ کر۔ اکبر بادشاہ دا اس علاقے دے نال کیا واسطہ؟ اتھاں کوئی محل آہی، اتھاں کیا آہی؟ محل نہیں، سرکار دی صرف اتھے آ کے معجزے انہاں سنے تے اوہ اتھے آئے معجزے سن کے۔ جی ناظرین، انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ، جی بابا جی، ایہہ دسیسو کہ انہاں دا جیہڑا جینوئن نام ہے، اوہ نام کیا ہے؟ جیہڑا جینوئن نام ہے، اوہ ہے جلال الدین۔ جلال الدین۔ نو رنگاں توں ایہہ اتھوں مشہور ہن کہ اوہ اکبر بادشاہ نوں انہاں جیہڑے لے پیلاں کھاون دا حکم دتا تے اوہ گئے تے اوہ نو رنگاں دے وچ پیلاں ہن۔ اچھا۔ اتھوں سرکار دا نو رنگ جہانیاں، نو رنگ ایہہ تخلص ہو گیا۔ اچھا۔ جی، اس وجہ توں نو رنگ دی مشہور ہن۔ اچھا۔ ناں اصل سرکار دا جلال الدین حیدر ہے۔ اچھا، ایہہ دسو کہ تساں اتھاں رہندے پئے وے، اج تک سرکار دا تساں ذاتی طور تے کوئی معجزہ ڈٹھا ہے؟ اساں جو اتھے آ کے منگیا، اوہ مل گیا 5 منٹاں۔ کوئی ایسا معجزہ ہووے جیہڑا علاقے دے وچ یا تہاڈے اکھیں دے سامنے ہک نرالا کم؟ جی، اوہ ساڈے ہک گھر دے وچ بی بی آہی حاملہ، تے اوہدے ونج کے اساں الٹراساؤنڈ کرایا تے انہاں آکھیا بچی۔ اساں اتھے آ گئے اسے، دعا منگی بھئی آقا، اساں اتھے آ دیگ پکویسوں تے ایہہ بچی دی بجائے سانوں اللہ بچہ دیوے۔ اتھوں چلے گئے، اساں وت دوبارہ الٹراساؤنڈ کرایا، انہاں آکھیا بچی۔ جیہڑے لے اوہ بچی جمی، اوہ جمیا تاں اوہ بچہ۔ واہ واہ، سبحان اللہ۔ ایہہ معجزے نیں انہاں دے۔ اس طریقے ہزاراں معجزے نیں۔ اچھا، ایہہ دسیسو، میں آخری سوال کریساں، اگر اساں 10 محرم دی گال کروں یا 20 صفر چہلم امام حسین دی گال کروں یا انہاں، مطلب ایہہ جیہڑے ڈینہہ ہن، انہاں دیہاڑیاں دے وچ کتنا اک رش ہوندا ہے، کتنی اک مخلوق ہوندی ہے جیہڑی اتھاں آندی ہے؟ اتھے جیہڑا کل 20 صفر دا چہلم ہے نا، ایہہ پورے پاکستان توں بندے آندے نیں۔ پھر اتھے پیدل قافلے آندے نیں، کم 50-50 میل توں۔ 50-50 میل توں پیدل قافلے آندے نیں، مشی کریندے نیں، جیویں کہ کربلا توں نجف مشی کریندے نیں۔ اتھے وی اوہ مشی کردے نیں لوگ اتھے 20 صفر نوں۔ تے محرم وچ انجے بس اوہ اتھوں والا علاقائی رش ہوندا ہے۔ تے جیہڑی 20 صفر یا 28 صفر ہے نا، اوہ پورے پاکستان دی عوام اتھے ہوندی ہے۔ آخر دے وچ جھوک ٹی وی کوئی ٹائم پوری دنیا دے وچ ڈٹھا ویندا پیا ہے، تہاڈا ایہہ ساڈا پروگرام پوری دنیا ڈیہدی پئی ہوسی۔ آخر دے وچ کوئی پیغام ڈیونا چاہسو ساڈے چینل دے حوالے نال؟ بس ایہہ تہاڈا شکریہ ہے، مہربانی جیہڑا اتھوں تک آ گئے ہو تے ساڈے ایہہ تساں پروگرام لئی ویندے ہو، ایہہ وی تہاڈی مہربانی ہے، ایہو پیغام ہی کافی ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اکبر بادشاہ دا دور ہے کہ جیہڑے سرکار اتھے تشریف گھن کے آئے، سرکار نورنگ شاہ جہانیاں سرکار آپ جیہڑے اتھے تشریف گھن کے آئے تے اکبر بادشاہ دا دور ہے۔ اچھا، سرکار دے بارے چ ہک ہور وی چیز ہے ناظرین، اساں بہت ساری جگہ تے ڈٹھا ہے کہ سرکار دے آستانے بہت سارے ہن، سرکار دیاں بیٹھکاں بہت ساریاں ہن، اور یقیناً آل نبی اولاد علی دے بارے چ شک تے کیتا نہیں ونج سکدا، لیکن ساڈا مقصد ایہہ ہوندا ہے کہ اساں ہسٹری دے ونجوں، اساں ہسٹری کوں جانوں، کیونکہ ایہہ دور بڑا جدید دور ہے، ایندے وچ ہسٹریاں دی ضرورت ہے۔ تاں ناظرین، اساں تہاکوں مزار دے اندر دی وی زیارت کروینے آں، میرا کیمرہ مین اگر دکھا سکے تے اساں بالکل ایہہ روضے دے اندر انٹر تھیندے پئے آں، تساں دیکھ سکدے ہو۔ اور ساڈی خوش قسمتی ہے کہ اج اساں دربار عالیہ دی زیارت وی کیتی اور اتھوں اساں ایندی ڈاکومنٹری وی بنیندے پئے آں۔ تاں ناظرین، جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ، مطلب ہے کہ اپنے خطے دے وچ جتنے وی اولیاء کرام ہن، اوصیاء کرام ہن، بزرگان دین ہن، تاں اساں ہمیشہ توں کوشش کیتی ہے کہ اساں انہاں دیاں ڈاکومنٹریاں تہاکوں دکھائیے۔ تاں ناظرین، ہن اساں پروگرام دے آخر والے پاسے ویندے پئے آں۔ آخر دے وچ میاں محمد صاحب دا ایہہ شعر ضروری سمجھدا کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلون، دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ اپنی زندگی کوں بناؤ ایہو جیہا کہ تساں ہووو تے تہاڈے کول کہیں کوں فائدہ ملے، تساں ہووو تے لوگاں دے کم آ سکو۔ یقیناً ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا۔ اور یقیناً اگر اولیاء کرام دی گل کیتی ونجے تاں بزرگان دین دے بارے چ اللہ رب العزت نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا ہے کہ تو میرا ہو جا، میں تیرا ہو جاؤں گا، تو میرا بن جا، میں تیرے ہاتھ بن جاؤں گا، تیری زبان بن جاؤں گا۔ اور ایہہ اوہ ہستیاں ہن کہ جیہڑیاں اللہ دے درمیان اور ساڈے درمیان ہک وکیل دا کم کریندیاں ہن، رابطے دا کم کریندیاں ہن۔ یقیناً اگر ساکوں کہیں کوں فون کرنا پوندا تے اوندے واسطے موبائل دی ضرورت ہوندی ہے، موبائل دے نال بیلنس دی ضرورت ہوندی ہے۔ تاں جیہڑے ایہہ اولیاء کرام ہن، ایہہ اللہ دے اور انسان دے درمیان ہک رابطے دا ذریعہ ہن۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو اجازت۔ ول حاضر تھیسوں اگوں کہیں بئی سٹوری دے وچ۔ اتنی دیر تک اپنے میزبان کوں اجازت ڈیونی ہے، لیکن تساں جڑے رہنا ہے جھوک ٹی وی نال۔